أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله أن اشكر لي ولوالديك وإلي المصير إما يبلغن أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند سب پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلى آلك وأصحابك سيدي يا رحمة للعالمين مجھ گناہگار انسان
مدینے میں رہے مجھ خطا کار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا او مہمان مدینے میں رہے بن کے سرکار کا او مہمان مدینے میں رہے اور یاد آتی ہے مجھے اہل مدینہ کی وہ بات اور یاد آتی ہے مجھے اہل مدینہ کی وہ بات کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے مجھ گناہگار سا انسان مدینے میں رہے اور چھوڑے دلو جان یہ کہہ کر آزم چھوڑے آیا ہو دلو جان یہ کہہ کر آزم آ رہا میرا سامان مدینے میں رہے آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے مجھ گناہگار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا او مہمان مدینے میں رہے اللہ رب العزت دی حمد و ثنا کا تو گزشتہ جمعۃ المبارک تم آپ باب نے عشق رسول دے حوالے نل گفتگو نو سماعت کیتا
آج دا خطبہ جمعۃ المبارک کیونکہ دو تین لوگوں نے ذمہ لگایا کہ تسی والدین دی عظمت بیان کرو، تو انشاءاللہ آج میں کوئی نوے موتی چن کے آپ باپ دی خدمت دی اندر والدین دی عظمت دے حوالے نال چند گزارشات پیش کرانگا۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف چند آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا کہ وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا کہ لوگوں اللہ رب العزت دی عبادت کرو اور ماں پیو دا شکر ادا کرو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور والدین دے نال حسن سلوک کرو۔ عزیزان ذی وقار، احسان کنوں کیا جاندے؟ تو کیا تسی تے میں اپنے ماں دے قدم دبائیے، باپ دے قدم دبائیے تے کیا اسی انہاں تے احسان کر رہے ہیں؟ فرمایا ہرگز نہیں، کیونکہ قرآن مجید دے اندر رب نے فرمایا کہ حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا کہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ تو حسن سلوک کیا اس نو کیا جاندہ ہے کہ اسی باپ نو اپنا خرچہ دئیے، ماں دے قدم دبائیے تو کیا اسی اس تے احسان کر رہے ہیں؟ اللہ فرماندہ ہے کہ نہیں، فرمایا کہ تیرے بچپن تو لے کے تیری جوانی تک، تیری جوانی تو لے کے تیرے بڑے پہ تک، اگر تیرے ماں باپ حیات تینوں بڑے پہ دے اندر بھی مل جان، وہ بڑے نصیبہ والے نے۔ فرمایا کہ اگر تیری جوانی تو لے کے تیرے بچپن تو لے کے جوانی تک تیرے ماں باپ نے تینوں پالیا، خوایا، مال خرچ کیتا، فرمایا کہ ہون او بزرگ ہوگے، تو جوان ہے، فرمایا کہ اگر تو اپنے ماں تے باپ دی خدمت کر رہے ہیں تو ایک کوئی احسان نہیں کر رہا، بلکہ تو انہاں دے احسانہ دا بدلہ عطا کر رہے ہیں۔ جیڑے ماں باپ نے تیرے تے احسان تیری جوانی تیری بچپن کیتے، انہاں احسانات دا بدلہ ادا کر رہے ہیں۔ کدھر رب فرما رہے ہیں کہ انشکر لی وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ، فرمایا کہ میرا بھی شکر ادا کرو اور اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو۔ کدھر رب قرآن مجید دے اندر فرما رہے ہیں کہ اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا کہ اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ، اللہ نے اے نہیں فرمایا کہ آہدو، فرمایا نا آہدوہما، ہما دی ضمیر لا کے رب نے دسیا کہ اگر تیرے بڑے پہ دے وچ تینوں ماں باپ حیات مل جان، فرمایا کہ اما یبلغن احدہما او کلاہما، ایک نہیں دونوں، فلا تقل لہما اف، فرمایا اونا اگے اف بھی نہیں کرنی۔ اف تو مراد یعنی کہ آجڑا والدین سانو سمجھاون واسطے کوئی جملے سخت بول بیٹھ دیں، فرمایا کہ اونا جملیاں نو کدی ہس کے نگاہ نیچے کر لیں، اے احسان ہے جڑا رب قرآن اندر بیان فرما رہے ہیں کہ حسن سلوک کرو، اینو احسان ہے، انہاں دی سختی نو نرمی لے جاؤ۔ اللہ فرماندہ ہے احدہما او کلاہما فلا تقل لہما اف، اینا حقو آ جڑا اسی بے کے کول لمحہ سا نہیں لے لیندے،
کوئی گل کر لین فرمایا اے بھی نہیں کرنا وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کہ انہاں دے نال کریم بولی بولو. آج تے میں ساڑھا کیونکہ معاشرہ اس طرح ہے کہ کوئی والد یا والدہ گل کر لوے تو اسی انہاں دے نال سختی دے نال پیش آنے ہیں، مگر اللہ نو اے عمل نہ پسند ہے، کیونکہ رب فرما رہے ہیں ایک بزرگ ٹھیک ہے 70-80 سال یا 82 سال یا 85-90 سال ایک انسان دی زندگی ہو جائے تو او دا دماغ اگلا نہیں رہندا، کیونکہ او دی حرکت بچیاں والی ہے. تو کیا اسی انہاں تے سختی کریے؟ نہ. فرمایا سختی دا نہیں کرنا، جو مرضی کر لین ٹھیک ہے، جو ہے وہ کر رہے ہیں، تسی اپنی دوزخ نہ بناؤ. فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. فرمایا کہ انہاں دے نال کریم بولی بولنی، مٹھی مٹھاس والی. اور مٹھی کریم کنوں کیا جانا ہے؟ اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا کہ انہو لقول رسول کریم. کدھر رب فرمائے رہے ہیں وَرَبُّكَ قَوْلًا كَرِيمًا. توجہ ہے، کدھر رب فرما رہے ہیں انہو لقول رسول کریم. فرمایا کہ میرا یار رسول کریم ہے. رب فرما رہے ہیں وَرَبُّكَ قَوْلًا كَرِيمًا. فرمایا کہ میں رب بھی کریم ہاں. ادھر جدو ماں پیو دا رب نے آیت مبارکہ نازل کیتی، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. فرمایا کہ ماں باپ نال بھی کریم، میرا یار رسول بھی کریم، وَرَبُّكَ قَوْلًا کریم ہے، میں رب بھی کریم. فرمایا کہ انج دا بولیا جے کہ جمیں میں تے میرا یار آپس دے اندر گل کر دیں. فرمایا کہ ایسی بڑے مٹھاس والے بڑی مٹھی بولی بول دیں. گرامی قدر سامعین حضرات، تو لہٰذا تھانو تے مینو اے رب نے قرآن دے اندر دسیا کہ انہاں دے نال سختی نال پیش نہیں آنا. اگر رب فرما رہے ہیں کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. صرف رب نے محمد مصطفیٰ دی امت نو نہیں فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ. بنی اسرائیل والے یعنی کہ اولاد یعقوب علیہ السلام، اللہ دے نبی ابراہیم دے دو پتر سن، ایک دنا اسماعیل، ایک دنا حضرت یعقوب. او حضرت بی بی سارا بچوں حضرت یعقوب، اے حضرت بی بی حاجرہ دے بچوں حضرت اسماعیل. اولاد یعقوب علیہ السلام دے بیش کم از کم رب نے 70,000 نبی بھیجے. کم و بیش کتنے؟ 70,000. اسماعیل دی نسل بچوں اسماعیل تو بعد رب نے ایک کوئی نبی بھیجے ہے جدہ نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. کہ اللہ فرما رہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. فرمائے کہ میری عبادت کرو بنی اسرائیل والے اولاد یعقوب علیہ السلام، میری عبادت کرو، میرا شکر ادا کرو. دوجہ کم اے کرو کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین دے نال احسان کرو. یعنی کہ صرف تھانو تے منو نہیں، اولاد یعقوب علیہ السلام نو بھی رب نے قرآن دے اندر بیان فرمایا. اور اے دیتے حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ بڑی پیاری گل آپ اپنی کتاب دے اندر فرمان دینے کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ایک دن ملک شام تو ملک انتباکیہ دا پیدل سفر کر رہے.
نبی سن تو رستے دے اندر تھکاوٹ ہو گئی، عرض کیتی سونے ربا نبیاں تے کوئی سواری عطا فرما، کوئی سواری عطا کر دے۔ ہون جنہ ادب اپنے ماں باپ دا کیتا یا انہاں دے نال احسان کیتا، انہاں دے نال سختی نال پیش نہ آئے، انہاں نو رب نے اجر کیڑے عطا فرمائے، اور رب نے انہاں نو کیڑیاں نعمتاں عطا فرمائیاں، انہاں دا ذکر میں تھوڑا جا کروں گا۔ علامہ عبد الرحمن صفوری اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ملک شام ملک انطباقیہ تو پیدل سفر کر رہے، اللہ دے نبی تھکاوٹ محسوس ہوئی، عرض کیتی سونے ربا سواری عطا فرما۔ اللہ فرمایا کہ موسیٰ انج کرو کہ پہاڑ دی بیک سائڈ تے جاؤ، ایک اللہ دا ولی ہے، درویش ہے، اللہ دے نال لو لگا کے بیٹھے، جاؤ سواری مل جائے گی۔ ہون اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام جدوں پہاڑ دی بیک سائڈ تے گئے تے ایک بابا ہے مگر او دی لو رب دے نال ہے، اللہ دے ذکر دے اندر اتنا مشغول ہے کہ جدو انہیں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کول آئے تے بابے نے اکھیاں کھولیاں تے بس عرض کیتی اے موسیٰ آگے او تشریف رکھو۔ موسیٰ علیہ السلام فرماندے نے بھائی ملاقات پہلی بار ملیاں تے سمجھ نہیں آ رہی، اس بابے نو میرا دسیا کہیں، الٹی ہی چال چلتے ہیں دیوانگانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ فرمایا پہلی ملاقات ہے، دسیا کنے؟ تھوڑی دیر گزری نا، حضرت موسیٰ علیہ السلام دے ذہن وچ خیال ہے کہ بابے نو میرا دسیا کنے؟ بابے نے اکھاں بند کیتیاں، ذکر الہی دے اندر مصروف، دوبارہ اکھاں کھلیاں تے آکھیا اے موسیٰ نبی اللہ، جیڑا رب تھانوں میرے کول بھیج سکدا ہے تے تھوڑا نا نہیں دس سکدا، جیڑا رب تھانوں میرے کول بھیج سکدا ہے تھوڑا نام نہیں دس سکدا۔ بابے نے اکھیاں بند تے ذکر الہی، عزیزانی زی وقار۔ ہون حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں لیندے چڑھ دے آسے پاسے، نہ کوئی بستی نہ کوئی گاؤں، کوئی چیز نہیں، نہ کوئی چیند تے نہ کوئی پرند تے نہ کوئی انسان نہ کوئی جانور، صرف وہ بابا تے میں۔ آپ فرماندے نے کہ میں رب وال ویکھیا تے اس بابے نے منوں کوئی ایسا نظام نظر نہیں آ رہا، اس سواری کتھوں دے گا؟ گرامی قدر حضرات ادھر بابے نے اکھیاں کھولیاں، آکھیا اے موسیٰ سواری واسطے پریشان نہ ہو، او دینا میرا کام ہے۔ موسیٰ نبی اللہ فرماندے نے کہ میرے ایت دل دے وچ جاتیاں پہ امرد ہے کہ مینوں سمجھ نہیں آ رہی اے بابا ہے کون؟ تھوڑی جی دیر گزری، موسیٰ علیہ السلام دا خیال ہے ہون کدی سواری آوے، جدو سواری دا سوچیا تو بابے نے اکھیاں بند کیتیاں، ذکر الہی تے اکھیاں کھولیاں تے آکھیا سواری آئے، فرمایا آ جائے۔ ہون بابے نے آسمان تے ایک بدل دا ٹکڑا، اس بابے نے اشارہ اس بدل دے ٹکڑے وال کیتا، اور جدو ٹکڑے دا اشارہ کیتا زمین تے آکے گھوڑے دی شکل اختیار کر گیا۔ علامہ عبد الرحمن صفوری فرماندے نے اے جدو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کو سواری آئے تھے، آپ فرماندے نے مینوں بہنا بھول گیا، میں کرنا کی میں پوچھاں تے صحیح بابا دس کیتا کیا بدلان دے ٹکڑے زمین تے منگا کے گھوڑے بنوا لینے، عمل کی کیتے؟ آپ فرماندے نے مینوں بہنا بھول گیا۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں جدو بہنا بھولیا تے میں بابے کو پوچھیا بابا دس عمل کیے کیڑا کام کر دیں؟ دس کتنا کو رب نو راضی کیتے، کتنے کو سجدے کر بیٹھے، کتنی تہجد دی نماز پڑھ بیٹھے، کتنا رب نو راضی کر لے۔ تے بابا ایک کوئی جملہ بول کے کہنے لگا نبی اللہ موسیٰ تسی نبی ہو، میں ایک عام جہا بندہ، تے
تے میرے بچ کچھ ہے تے رب نے بھیجے ہے، تھوڑا میرے نال مقابلہ نہیں، تسی نبی ہو۔ گرامی یہ قدر سامعین حضرات، آکھا نہ میری عبادتاں دا کمال، نہ میری روزیاں دا کمال، نہ میری حجہ دا کمال، نہ میرے زکاتاں دا کمال، نہ میرے سجدیاں دا کمال، نہ میرے رکوعاں دا کمال، نہ میری حجہ دا کسی عبادت دا کمال نہیں۔ فرمایا کہ بابا پھر عمل کی کیتے؟ آکھا ایک کوئی عمل کیتا ہے، بڑیڑی جی ماں دی خدمت کیتی ہے، ایک کوئی عمل کیتا ہے، اپنی ماں دی خدمت کیتی، پر جدو اپنی ماں دا جان دا ویلا آیا تے اس ماں نے منو کول بلایا تے آکھیا پترا گل سن۔ میری تقریباً علامہ عبد الرحمن صفوری فرماندے نے کتابہ دے اندر ہے کہ اس مائی دی عمر 40 سال، بعد نے آکھیا 70 سال اس مائی دی عمر ہے۔ گرامی یہ قدر حضرات 70 سال ماں کہن لگی پترا تو میریاں سندا رہے ہیں، میرے کام کردا رہے ہیں، جو میں کہندی رہی او کردا رہے ہیں، جو میں کہندی رہی او کردا رہے ہیں، تے میں ایک کوئی رب دی بارگاہ اقدس دے اندر دعا کر دیاں کہ یا اللہ میں تے ٹر جانا ہے، میرے بعد کسے ماما والی دعا نہیں دینی، جدو میں ٹر جاواں تے جی میں اے میریاں مندہ تے سندہ رہے، جدو اے تیرے اگے سوال کرے تے تو اے دیاں سندہ تے مندہ رہے۔ فرمایا اے عبادتاں دا کمال نہیں، اے اس ماں دی دعا دا کمال ہے۔ اور جڑی ماں نے دعا کی تھی عزیزانی زی وقار، یعنی کہ جنہ اپنے ماں باپ دے نال ادب احترام کیتا، رب نے انہاں دنیا دے اتے اجر عطا فرمائے۔ اور لوگ آج مرشد ڈھونڈن واسطے اپنے دیسوں تو پردیسی ہو رہے کہ میں بیعت کراں، اگر باپ حیات ہے ماں حیات ہے تے مرشد دی لوڑ ہی نہیں، یعنی کہ تیرے گھر دے اندر ہی مرشد خانہ ہے، انہاں دی بیعت کر، انہاں دا ادب کر، انہاں دا احترام کر، پھر ویکھی رب تیرے رزق چ برکت کنی عطا فرماندا۔ رب نے تیرے تھوڑی روزی دی وچ اللہ رب العزت نے اتنی برکت عطا فرما دینی تے تیرا سوچ بھی نہیں ہونا۔ عزیزانی زی وقار، ادھر جدو تھاڑے تے میرے نبی علیہ السلام ہجرت کر کے مدینہ طیبہ آئے، حضور علیہ السلام نے عصر دی نماز پڑھا کے نا تے حضور علیہ السلام نے باہر بیٹھ جانا صحابہ دے نال، تو اپنا چہرہ انور یمن شہر بل کرنا۔ ایک دن گزرے، دوسرا دن آیا، اللہ دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دوسرا دن عصر دی نماز پڑھائی تے پھر اتھی بیٹھ جانا، تیسرا دن پھر اتھی بیٹھ جانا۔ حضرت عمر فاروق ریا نہ گیا، عرض کیتی سنیو ادھر کیے، ادھر کیے؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا انی لآجد الرحمن من قبل یمن، انی لآجد نفس الرحمن من قبل الیمن۔ فرمایا کہ ادھر یمن ہے، تو یمن شہر دے بچ ایک محمد دا دیوانہ ہے۔ فرمایا کہ انی لآجد نفس الرحمن، فرمایا کہ میں ٹھنڈے ٹھنڈے سال ہے کہ ادھیاں کشبوہاں لینا ہوا، اور جدی او کشبو لوے جڑا دو جہانہ دا سردار ہوئے۔ عزیز آنی زی بکار، عرض کیتی سنے ہو کیسا عاشق سے کیسا دوانہ ہے، او دا نام کیے؟ آو عزیزان من، تھاڑے تے میرے نبی نے فرمایا صحابہ ادھر یمن شہر دے وچ ایک محمد دا دیوانہ ہے، عاشق ہے۔ فرمایا صحابہ او دیاں راتاں جاگ کے گزر دیاں نے، دن او دے روزے دے وچ گزر جاندے نے، سارا دن اونٹ چاردا ہے کہ یار دی سنت نہ ہو جائے۔ فرمایا سارا دن اونٹ چاردا ہے کہ یار دی سنت ادا ہو جائے۔ عزیزان دی وقار، میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ جدو دنیا والے ہس دینے او میرا
غلام روندا ہے جدو دنیا والے روندے نے او ہسدا ہے عرض کیتی سنیا محبوبہ او دی نشانی ہو رکی ہے میرے نبی فرماندے نے صحابہ او دے پورے جسم تے برز دی بیماری ہے اللہ کریم نے انہوں شفا عطا کر دیتی ہے ایک درم دے برابر ہاتھ تے نشان ہے صحابہ نے عرض کیتی سنیو ایڈائی عاشق ہے او کدے مدینے نہیں آیا میرے نبی فرماندے نے صحابہ او میرا بڑا عاشق ہے پر میرے آنکھ لگ کے او دی ماں وڈیری جئی اکھاں تو نبی نہیں ہے میرے آنکھ لگ کے اپنی ماں دیاں خدمتاں کری جا رہا ہے اپنی ماں دیاں خدمتاں کری جا رہا ہے عرض کیتی سنیو او دا نام کیے میرے نبی فرماندے نے صحابہ او دا نام حضرت خواجہ اویس کرنی ہے فرمایا او دا نام حضرت خواجہ اویس کرنی ہے عرض کیتے سنیو او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن گن کے تسی کمیں پہ دس دے ہو میرے نبی فرماندے نے صحابہ میں دنیا والیاں دسنا چاہنا وا اے نہ سمجھے آجے ساڑھے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نکرچ بے جا مدینے خبر ہو جاندی ہے فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نکرچ بے جا مدینے خبر ہو جاندی ہے گرامی یہ قدر سامعین حضرات ادھر حضرت خواجہ اویس کرنی میرے نبی دی اڑیق کر رہی ادھر انتظار کہ کدو حضور دے نال ملاقات ہوئے کدی محمد مصطفیٰ دے نال ملاقات ہوئے ایک دن عشق دا بامبڑ مچھیا تے اونٹ چار دے گھارے آئے تے آکھیا اماں آج جی اگر نبی نو نہ ویکھیا تے کلیجہ باہر آ جاوے گا اماں اجازت دے میں نبی ویکھے اماں گرامی قدر حضرات یاد رکھیے گا اے او حضرت اویس کرنی نے کہ جنہ نبی دی زیارت نہیں کی تھی صحابی نہیں نے مگر صحابی والا رب نے مرتبہ عطا فرما دیتا عزیزانی زی بکار ادھر حضرت خواجہ اویس کرنی ایک دن عشق دا بامبڑ مچھیا تے آکھیا اماں آج نہ گیا تے کدرے کلیجہ باہر ہی نہ آ جاوے ماں نے آکھیا پترہ رہن دے اکھاں تو نبی نہیں تیرے بعد میرا ہور ہے بھی کوئی نہیں تو ٹر گیا تو تیرے بعد میرا کون خیال رکھے گا گرامی یہ قدر حضرات حضرت اویس کرنی نے او گل سنی تو سن کے آپ اپنے کام کاج کرن لگے ایک دن پھر آیا پھر نبی دی سکھ نے تنگ کیتا تے آکھیا اماں جے اگر ہون نہ گیا تو سچی پوچھو اویس دی جان نکل جائے گی اماں میں نے ایک بار اجازت دے دے کہ میں نبی بیخ کے آماں گرامی قدر سامعین حضرات جلپا والیوں یاد رکھیا جے یہ اڑیق سب تو زیادہ جڑی اڑیق ہے نا یہ بڑی مشکل دے نال گرامی قدر سامعین حضرات یہ برداشت ہوندی ہے انتظار بڑا اوکھا ہے بڑا ہی اوکھا ہے ادھر حضرت خواجہ اویس کرنی اپنی ماں دے کول عرض کر دینے اماں ہون اجازت دے جے ہون اجازت دے دے میں ایک بار نبی بیخ کے آماں تو ماں مان گئی آکھیا جا پترا جا کے نبی بیخ کے آ جا کے نبی بیخ کے آ پر ماں نے کول بٹھایا تے پترا گل سن مدینے سفر یمن تو مدینے تک 8 پار لگ دینے 4 جاندیاں 4 آندیاں 8 پاراں دا بیلا دینی نبی نہ ملے تے اڑیق نہ کری موڑ واپس آ جانی ادھر حضرت اویس کرنی نے پانی دا مشکیزہ بریا تے ماں دے کول رکھیا اکھاں تو نبی نہیں سی نا ادھر حضرت خواجہ اویس کرنی جدو ماں دیاں اجازت دیتی تے یمن دے بچوں نکلے آؤ عزیزان من حضرت اویس کرنی یمن دے بچوں نکلے مدینے آ رہے پیران دے بچے چھالے نے دوڑ لگا کے پیران دے اندر چھالے پہ گئے
والاں دے وچ دھوڑے لباس تارا تارو تارے ہو گیا اونٹ دی کھل دا لباس پھٹ گیا حضرت اویس کرنی ٹرے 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 جڑے ویلے سامنے مدینہ نظر آیا جڑے ویلے سامنے مدینہ نظر آیا نکے نکے بچیانو سینے نال لاندے نے اوتھے حضرت اویس کرنی اپنی ماں نو کہہ کے گئے اے اماں ہر ویلے عمر اس محمد دی زیارت کردہ ہے ابو بکر ہر ویلے اس محمد دی زیارت کردہ ہے عثمان ہر ویلے اس محمد دی زیارت کردہ ہے علی ہر ویلے اس محمد دی زیارت کردہ ہے جدوں میں نبی بیک کے آواں گا میں تینوں بھی دساں گا اس رب نے جڑا ساری کائنات بنانا والا ہے اس رب نے اپنا یار محمد کتنا کو سونا بنایا ہوئے گا فرمایا اماں میں تینوں میں دساں گا اس رب نے جڑا ساری کائنات بنانا والا ہے اس رب نے اپنا یار محمد کتنا کا سونا بنایا ہوئے گا ادھر حضرت اویس کرنی ٹرے ٹرے سامنے مدینہ ہے اور جالپاں والے ہوں اللہ سانو ساریاں دے نصیباں وچ مدینہ بیکھنا نصیب کرے جدو انسان دی پہلی نگاہ حضور دے گنبد خضرا ول پہ جائے انسان دیاں چیخاں نکل جاندیاں نے او اویس جڑا ہر ویلے نبی دیاں اڑیکاں پیا کردہ ہے جڑے ویلے سامنے مدینہ بیکھیا نکے نکے بچیاں نو سینے نال لایا آکھیا بچیاں تھوڑے تو صدقے جاواں اوتھے پہ وس دے جتھے رب دا محبوب پیا وسدا ہے اوتھے پہ بس دے ہو جتھے رب دا محبوب پیا بسدا ہے عزیزان دی وقار ادھر حضرت اویس کرنی جڑے ویلے مدینہ پہنچے مدینے دی مٹی انہوں اپنے مٹھاں دے نال بھر کے چم دے نے نالے اکھاں نال لاندے نے نالے عرض کردہ نے مٹی چم چم اکھاں نال لاواں نی مٹیے پاک مدینے دیئے بھئی تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے پاک مدینے دیئے تے میں لکھوار صدقے تیرے جاواں نی مٹیے پاک مدینے دیئے دے وقار ٹائم تھوڑا میں جلدی جلدی عرض کراں ادھر حضرت اویس کرنی مدینے پہنچے ادھر میرے تے تھاڑے نبی کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے حجرے دے بچ باہر نکلے ادھر جدو اویس نے ہونا سی میرے نبی نے فرمایا عائشہ ایک میرا یار آوے گا ایک میرا دیوانہ آوے گا اے عائشہ جب تک میں نہ آواں انہوں واپس نہیں جان دینا ادھر تھاڑے تے میرے نبی نکلے نے ادھر حضرت اویس کرنی میرے نبی دے حجرے والے آرے دروازہ بڑے ادب دے نال کھڑکایا ہے اماں عائشہ فرما دیا نے وے کون ہے آکھیا اماں کچھ ہوما تے دساں کونا سارا کچھ تیار تے ہستی پیچھے مٹایا آکھیا بے پترہ کون ہے آکھیا اماں جان نبی دا عاشق آیا ماں میرا نام اویس کرنی ہے میرا نام اویس کرنی ہے اماں عائشہ فرما دیا نے وے اون والیا نبی تے گھر کوئی نہیں نے جا جا کے مسجد نبی بھی بیچ بیٹھ جا اتھے جا کے نبی دیاں اڑیکا کر ہنے نبی آ جاندے نے پھر نبی دے نال ملاقات کر لیں حضرت اویس کرنی فرما دے نے اماں اینا وقت نہیں ہے میری ماں نے آکھیا سی بے پترہ چار پیر جان لگیاں لگ دینے چار پیر اون لگیاں لگ دینے نبی نہ ملے نبی دی اڑیک نہ کری آکھیا اماں میرے کولے اینا ویلا نہیں ہے کدھر ماں دا بے ادب نہ ہو جاواں آکھیا اماں نبی تے گھر کوئی نہیں نے ذرا او ویڑائی ویکھ لین دیو جتھے او رب دا محبوب پہ وسدا ہے فرمایا اماں او بیڑائی ویکھ لین دیو
جتھے رب دا محبوب پیا بسدا ہے اما عائشہ پردے دے اندر ہوئیاں حضرت اویس کرنی نبی دے حجرے وال داخل ہوئے ہر اس چیز نو چومدے نے جڑے ہاتھ میرے نبی دے لگے ہر اس چیز نو چومدے نے عزیزانی جی بکار ادھر حضرت اویس کرنی نبی دے حجرے چ باہر نکلے نے جدو باہر نکلے نے آکھیا اما اپنے محمد مصطفیٰ نو صلی اللہ علیہ وسلم نو ایک میرا پیغام دیا جے عرض کرے جے اے سنیا محبوبا ایک تیرا عاشق آیا سی جڑا یمن دے بچو آ رہے آئے آکھے اما اس نبی نو میرا ایک پیغام دے دے میں جدو محشر دا میدان ہوئے گا جدو قیامت دا دیاڑا ہوئے گا جدو عاشقہ دی گنتی کرے گا وچ میری بھی گنتی کر لوے فرمایا جدو عاشقہ دی گنتی کرے گا وچ میری بھی گنتی کر لوے المختصر میں جلدی جلدی عرض کری جا رہے ہیں ادھر حواسے کرنے نکلے جڑے بلے ملک یمن دے اندر آئے کلے جا پھٹ گیا آکھے اما کہن لگی بے پترہ دس نبی ویکھے آیا ہے آکھے اما کی کرا میری روندی ساری زندگی گزر جانی ہے آکھے پترہ وجہ کی ہے آکھے اما او نبی تے گھر کوئی نہیں ملے عثمان نے اپنے پتر نو جھولی دے بیچ بٹھایا آکھے پترہ خیر جے نبی نہیں ملے آجا میں تیری ماں دعا کرنیا عثمان نے نکے نکے ہاتھ اٹھا لے رب دی بارگاہ اقدس دے اندر عرض کی تھی اے سونے اللہ اس میرے اویس نو صبر عطا فرما دے اس میرے اویس نو صبر عطا فرما دے ادھر عثمان ہاتھ اٹھائے تے ماں اپنے پتر نو کہن لگے نہیں اویس صبر کر جا کی ہویا جے نبی نہیں ملے میں ماں دعا کرنیا جیڑا نبی سارے جگ دیا گلہ کردہ ہے او نبی تیریاں گلہ کرے گا فرمایا اویس میں ماں دعا دینیا سارا جگ نبی دیاں گلہ کرے گا تے او نبی تیریاں گلہ کرے گا دعا دیتی گرامی قدر سامعین حضرات یاد رکھیے گا او ایسے کرنی ہے کہ جنہوں میرے نبی نے فرمایا عمر جدو میں ٹر جاواں تے اس اویس دے کول جایا جے تے آ میری امت باستے بخشش دی دعا کرایا جے او اویس گرامی قدر سامعین حضرات دعا ہے اللہ رب العزت ساڑی و میری حاضری قبول فرمائے اور سارے واسطے نظریہ نجات بنائے وآخر دعوانا الحمدللہ